أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا رب يسر ولا تعسر وعليك توكلت يا ذا الجلال والإكرام رب زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا وقال النبي صلى الله عليه وسلم لو كنت متخذا خليلا لاتخذت أبا بكر خليلا أو كما قال عليه السلام या इलाही जब तक मेरे जिस्म में जान रही या इलाही या इलाही जब तक मेरे बदन में जान रही बस मेरी ये तमन्ना है कि मेरे लब पे तेरा कुरान रहे और तमन्ना है कि इस दुनिया में कोई काम कर जाऊं
مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ الہی تو رحیم بھی ہے تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم بھی ہے، تو کرم اپنا عطا مولا، تو کرم اپنا عطا مولا، بس تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی موبل، تمام قسم کی تعریف، کبریائی، بڑائی، یکتائی، حمد و ثنا، تعریفات، تسبیحات اللہ مالک الملک دی ذات واسطے، اور لکھاں کروڑاں درود و سلام دی بارش نازل ہوئے آقا کل ہادی سبل امام الرسل، امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے۔ اللہ والو، جو آیت کریمہ میں صاحب آپ کے سامنے تلاوت کی تھی، یہ سورہ توبہ دی آیت نمبر 40 ہے، اور اس آیت کریمہ دے اندر اللہ رب العالمین نے اپنے دو ساتھیاں، دو دوستاں دا ذکر خیر فرمایا ہے، اور ایک مثالی دوستی اللہ رب العالمین نے اس آیت کے اندر بیان فرمائی، اور جو دو دوست اور وہ دوستی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوستی، اور جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی دوستی، جیسا کہ ماہ جمادی الثانی رواں دواں ہے، اور اس مہینے دی آج 20 تاریخ ہے، جمادی الثانی دی 22 تاریخ جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا یوم وفات ہے، اور اس دن دی مناسبت دے نال میں مناسب سمجھیا کہ جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کیتا جائے، کیونکہ انہاں مقدس ہستیاں دا ذکر کرنا، انہاں دیاں باتاں کرنا اور انہاں نو یاد رکھنا، یہ بھی میرے تیرے ایمان دا حصہ ہے، اور نبی کریم علیہ السلام دے صحابہ اکرام دا ذکر کرنا بھی اجر و ثواب تو خالی نہیں ہے، کیونکہ یہ اللہ رب العالمین دے پسندیدہ، بلکہ انہاں دے بارے تے رب العالمین نے قرآن دے اندر فرمایا اولئک حزب اللہ، کہ صحابہ اکرام دی جماعت اللہ دی جماعت ہے۔ حضرات نبی کریم علیہ السلام دے صحابہ اکرام دے وچوں بھی جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ او عظیم شخصیت نے کہ جو ہر لحاظ دے نال، ہر پہلو دے اندر، ہر زاویے دے اندر، ہر اعتبار دے نال پہلے نمبر تے نے۔ اگر ایمان لحان دے حوالے دے نال دیکھیا جائے تو جدو نبی کریم علیہ السلام نو سارے مکے والیاں نے ٹھکرا دیتا، آپ علیہ السلام دی نبوت و رسالت دا انکار کیتا، کوئی مکے دے اندر نوجوان، کوئی بوڑھا نبی کریم علیہ السلام دے نال کھڑا ہون والا نہیں سی۔ حضرات اس موقع تے جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مرداں دے وچوں سب تو پہلی وہ عظیم شخصیت ہے
کہ جنہاں نے کھڑے ہو کے محبوب علیہ السلام دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دیتا اور فرمایا سونے ہو اے بچپن دی یاری اے لڑکپن دیاں دوستیاں اور آج اس 40 سال دی عمر دی دہلیز تے جڑا قدم رکھ چکے ہیں سونے ہو تہاڈی خاطر مینوں اپنی جان بھی پیش کرنی پے میں پیچھے نہیں ہٹاں گا۔ فرمان لگے سونے ہو تسی جو کہو میں حق ماننا سچ ماننا، کلمہ پڑھیا محبوب علیہ السلام دے صحابی بن گئے۔ حضرات سب تو پہلے صحابیت دا شرف پان والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے محبوب علیہ السلام دے دست و بازو بنن والے جناب ابو بکر صدیق ہر لحاظ دے نال ہر اعتبار دے نال اسلام نو اور پیغمبر اسلام نو جناب سپورٹ کرن والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کون جناب صدیق اکبر۔ حضرات آج کسے دا جناب کسے اخبار تے کوئی نام چھپ جائے، کوئی سرخی آ جائے، کوئی ٹائٹل بن جائے، جناب کسے میڈیا تے ان دا بیان جاری ہو جائے، یہ بڑا جناب کی اپنے واسطے فخر محسوس کرے گا۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ عظیم شخصیت نے کہ جنہ دا تذکرہ خیر، جنہ دا ذکر خیر رب العالمین نے قرآن دیاں آیتاں بنا چھڑیاں۔ قرآن کریم دے اندر جا بجا جناب ابو بکر صدیق دا ذکر خیر ہے۔ قرآن کریم دے اندر جگہ جگہ تے اللہ رب العالمین نے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت نو بیان فرمایا ہے۔ آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا اور ذکر خیر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ہو رہی ہے۔ اور کس انداز دے اندر غور کرنا ذرا مالک کائنات دا قرآن اعلان فرما رہی ہے، فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ مالک کائنات نے فرمایا لوگوں محمد صلی اللہ علیہ وسلم میں اللہ دے رسول نے والذین معہو تے وہ لوگ جنہاں نے میرے نبی دا ساتھ دیتا ہے۔ اللہ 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 جاؤ تفسیر پڑھ کے دیکھو نا، اللہ دی قسم ہر مفسر قرآن نے ہر تفسیر کرن والے نے اس آیت دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے لفظ تو بعد اللہ نے جڑا فرمایا والذین معہو، یہ ذکر خیر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اللہ فرما رہے نے محمد صلی اللہ علیہ وسلم میں اللہ دے رسول نے اور انہاں دا ساتھ دین والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا والذین معہ اشداء علی الکفار، تے کافراں دے خلاف ننگی تلوار جناب عمر فاروق نے رحماء بینہم، آپس دے اندر نرمیاں تے محبت بانٹن والے جناب عثمان غنی نے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، ہر وقت رکوع سجود دے نال اپنے رب نو منان والے جناب علی رضی اللہ تعالی عنہ نے اللہ دی قسمی اللہ نے سائد دے اندر مرتبے بیان کر چھڑے، شان بیان کر چھڑیا نبی دے صحابہ دا، سبحان اللہ سبحان اللہ۔ اور میرے رب نے بھی نبی علیہ السلام تو بعد ذکر خیر جناب ابو بکر دا کیتا ہے نام۔ آؤ ذرا قرآن دوسری جگہ تو پڑھ
پڑھیے۔ مالک کائنات نے فرمایا واللیل اذا یغشا والنہار اذا تجلی وما خلق الذکر والانثى ان سعیکم لشتی فاما من اعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى۔ مراد بھی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ لے آگے ہیں۔ اللہ نے قسمہ کھائیاں فرمایا واللیل اذا یغشا، جدو رات چھا جاندی ہے میں اس رات دے چھان دی قسم ہے، والنہار اذا تجلی فرمایا کہ میں صبح دیاں روشنیاں دی قسم ہے۔ اللہ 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 وما خلق الذکر والانثى، اللہ نے جڑی مخلوق بنائی نر مادہ پیدا کیتے نے نام، اللہ نے مخلوق تخلیق دین دی قسم ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ قسماں کس واسطے کھا رہے ہیں؟ رات دے چھان دیاں قسماں، اللہ دن دیاں روشنیاں دیاں قسماں، اللہ خلق خدا نو پیدا کرن دیاں قسماں کس واسطے؟ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا وما خلق الذکر والانثى ان سعیکم لشتی، فرمایا اے بڑی سخت محنت کرن والے نے، بڑی تھکن دے نال اپنے رب نو منان والے اللہ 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 جی کون نے ان سعیکم لشتی فاما من اعطى واتقى، فرمایا اے راہ خدا دے اندر خرچ کرن والا، اللہ تو ڈرن والا، سبحان اللہ سبحان اللہ، وصدق بالحسنى، تے فرمایا اللہ دے دین دیاں تصدیقاں کرن والا کون؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ او یارو قرآن دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر سنو نا، آؤ ذرا قرآن ایک اور مقام تو پڑھ دے جائیے۔ مالک کائنات دا قرآن سورہ توبہ آیت نمبر 40 سے اللہ فرما رہے نے الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا۔ اے حضرات مقام کیڑا ہے، مرتبہ کیڑا ہے، شان کیڑا ہے جڑا میرے رب نے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ آج دنیا دا کوئی کافر اٹھے، کوئی مرتد اٹھے، کوئی زندیق اٹھے، کوئی کالا کوچا اٹھے، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے بکواس کرے، اللہ دی قسمیں ان دی بکواس کرن دے نال صدیق دی شان دے اندر کوئی کمی نہیں آنے والی۔ قرآن دیاں آیتاں جناب صدیق دی عظمت بیان فرما رہی ہیں۔ سبحان اللہ۔ کون؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا، اور جدو ہجرت دا موقع نبی علیہ السلام ہجرت کر کے مدینے جان لگے نے نام اللہ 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 فرما رہے نے الا تنصروه فقد نصره اللہ۔ اگر انہا موقعہ تے میرے نبی دا کوئی ساتھ نامی دے وے، اللہ فرما رہے ہیں میں خود اپنے نبی دا ساتھ دے آنگا، فقد نصرہ اللہ، میں خود اپنے نبی دی نصرت کرانگا، میں خود اپنے نبی دی تائید فرماوانگا، میں خود اپنے نبی دیاں حفاظتاں فرماوانگا۔ اللہ جی حفاظتاں کی میں فرمائیاں، اللہ جی اپنے نبی دی نصرت کی میں فرمائی۔ اللہ خاص انہا موقعہ تے جدو تیرے نبی مکہ چھڑ کے مکے والیں دے ظلم و ستم تو تنگا کے جا رہے ہیں، اللہ انہا موقعہ تے تیرے نبی دا ساتھ نبان والا کون ہے؟ اے قرآن دیاں آیتاں اللہ دی قسمیں اللہ فرما رہے ہیں ثانی اثنین اذ ہما فی الغار، ایک میرے نبی دی ذات سی تے دوسرا میرے نبی دا یار میرے نبی دے نال سی، اذ ہما فی الغار فرمایا اے تو میں غار دے اندر سننا، مکے دے کافر انہاں دے سر تے آ کے کھڑے ہو گئے، جناب ابو بکر صدیق رضی اللہ
اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے، گھبرا گئے۔ آقا جی انہاں کافراں نے اگر اپنے پیراں وال ویکھ لیا اے تے قتل کر دین گے، انہاں دیاں نظراں ساڈے تے پے جان گیاں۔ اللہ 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 میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ہائے میں تے جناب سوچ رہا سا میرے پیارے نے بھی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ اپنے ہاتھ دے اندر لیا ہوئے گا نا، میرے آقا نے اس طرح جناب صدیق دے کندھے تے اپنا ہاتھ رکھیا ہوئے گا نا، اور اس طرح زور دے نال جناب صدیق نو اپنے سینے دے نال لایا ہوئے گا۔ آقا فرما دے ہون گے لا تحزن ان اللہ معنا، او میرے پیارے یار صدیق گھبران دیاں ضرورتاں نہیں، اللہ ساڈے نال ہے، جنہاں نال رب دی ذات ہوئے انہاں نو ڈرن دیاں کادیاں ضرورتاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ صدیق نبی دے او صحابی نے جنہاں دی صحابیت دا ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا، اور کسے صحابی نے شرف نہیں ملیا جو شرف اللہ نے جناب صدیق نو نصیب فرمایا۔ اللہ نے جناب حضرت ابو بکر دی صحابیت دا ذکر قرآن دے اندر فرمایا، اذ یقول لصاحبہ، جدو اپنے صحابی نو کہہ رہے سن، جدو اپنے ساتھی نو کہہ رہے سن لا تحزن ان اللہ معنا، او میرے یار ڈرن دیاں ضرورتاں نہیں، اللہ ساڈے نال ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ایک اور مقام قرآن دا تے جناب حضرت ابو بکر دی شان دا، قرآن جناب ابو بکر دا شان ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے موقع کیڑا ہے؟ جناب سیدہ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا تے جدو الزام لایا نا اے مدینے دیاں منافقاں نے، عبداللہ ابن ابی ابن سلول اور اس بدبخت دی پارٹی نے نبی علیہ الصلوۃ والسلام دے کرانے تے جناب انہاں نے بدبختاں نے نبی علیہ السلام دے کرانے تے الزام لگایا، اما عائشہ رضی اللہ عنہا دی عزت اور ناموس نو داغدار کرن دی کوشش کی تھی۔ ماں عائشہ رضی اللہ عنہا تے انہاں نے معاذ اللہ بدکاری دا الزام لگایا، اور اس ظالم عبداللہ ابن ابی دے جناب اس فتنے دا شکار کئی مخلص صحابہ اکرام بھی ہو گئے۔ اللہ اللہ اللہ، انہیں ایویں دیاں باتاں کیویں کیتیاں، ایویں دیاں گلاں بنائیاں، عام سادہ مسلمان بھی اس ظالم دے فتنے دا شکار ہو گئے۔ اور انہاں دے وچ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خالہ دا بیٹا مصطح بن اساسہ نام، یہ بھی جناب انہاں منافقاں دے فتنے دا شکار ہو گیا۔ جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ جدو پتہ چلے اے مصطح بھی جناب انہاں مدینے دیاں منافقاں دے نال مل گیا، اے بھی میری بیٹی عائشہ رضی اللہ عنہا دے بارے شک کر رہا ہے۔ اللہ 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 اللہ۔ تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عادت سی نا، مصطح دا باپ فوت ہو گیا سی تے باپ دی وفات تو بعد مصطح دی کفالت جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ کر رہے سن، اور انہاں دا نانو نفقہ، انہاں دے اخراجات، ضروریات، کفالت، معاملات سارے جناب ابو بکر رضی اللہ عنہ ہینڈل کر رہے ہیں۔ تے جدو جناب ابو بکر نو پتہ چلے آنا کہ مصطح بن اساسہ بھی جناب انہاں منافقاں دے گلاں دے اندر آ گیا، اور نبی علیہ السلام دے گھرانے دے بارے اور میری لخت جگر عائشہ دے بارے شک دے اندر پہ گیا، انہاں نے جناب ان دا نانو نفقہ بند کر چھڑیا، ان دی کفالت دی ذمہ داری تو ہاتھ اٹھا لیا، کہنے لگے آج تو بعد انہوں میں کوئی چیز نہیں دیاں گا، اے میرے تو فارغ، آج تو بعد میں انہوں اپنے گھر نہیں بڑھن دیاں گا۔ ابو بکر رضی اللہ تعالیٰ، اور جان دے ہو نا اللہ دی قسمیں عزت ہر ایک نو پیاری ہوندی ہے، اور خاص طور تے جتھے گل آ جائے کسے بیٹی دی ہائے اپنے خون دی، اوتھے آ کے بندہ کیویں خاموش رہ سکدا ہے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدو گلاں سنیاں کہ مصطح بن اساسہ بھی انہاں منافقاں دے جناب فتنے دا شکار ہو گیا، اے فطرتی عمل سی کہ ابو بکر غصے دے اندر آندے جلال دے آ کے نام انہاں نے جناب مصطح تو ہاتھ پیچھے کر لیا، ناراض ہو گئے، اندے تو برات دا اعلان کر چھڑیا۔ اللہ اللہ اللہ، پر ابو بکر دا اے انداز اللہ رب العالمین نو پسند نہ آیا۔ مالک کائنات نے فوراً قرآن نازل فرما چھڑیا میرے ابو بکر دے بارے۔ اللہ فرما رہنے والا یأتنی اولو الفضل منکم والسعۃ ان یؤتوا اولی القربى والمساکین
سبیل وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرما رہے نے جنہاں اللہ نے مال دیتا ہے، دولتاں دیتیاں، عزتاں دیتیاں نے نام فرمایا انہاں واسطے ایک گل جائز نہیں، انہاں واسطے مناسب نہیں کہ وہ غریباں مسکیناں تو ہاتھ پیچھے کر رہن۔ اللہ فرما رہے نے انہاں نو چاہیدا ہے وہ انہاں تے خرچ کر دے ہی رہن، نام مہاجرین تے خرچ کرن، مساکین تے خرچ کرن، اولی القربا قریب رشتہ داراں تے خرچ کرن۔ ابو بکر تے تیرا اپنا ہے تے تیرا رشتہ دار بھی ہے، اے نبی دا صحابی بھی ہے، اگر فتنے دا شکار ہو گیا تے پھر کی ہویا؟ فرمایا میرے صدیق تیرا حق کے بندہ ہے، تو اندے تے خرچ کردا ہی رہے۔ اللہ انہیں ابو بکر دی بیٹی دے بارے گلاں کیتیاں، فتنے دا شکار ہویا، اللہ جی یہ کوئی چھوٹی گل ہے؟ تے اللہ نے کی فرمایا؟ فرمایا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا، ابو بکر میں تینوں کہنا تو انہوں معاف کر دے۔ اللہ کہہ رہے ہیں، کنوں کہہ رہے ہیں؟ ابو بکر نو۔ سبحان اللہ یار، ویکھو سوچن والی گل ہے، جناب صدیق کسے بندے نال ہون ناراض، مشورہ دین عمر فاروق عثمان و حیدر گل بن دیئے، نبی علیہ السلام آکے سمجھانا، ابو بکر نہیں یار انج نہیں، قربان جائیے، ابو بکر زمین تے ناراض ہو رہے ہیں، سلامہ عرش والا دے رہے ہیں، ابو بکر انج نہیں میرے پیارے، تو انج کر، انہوں نے خوش ہو جا، راضی ہو جا، انہوں معاف کر دے۔ سبحان اللہ، اے عظمت نہیں تے ہور کیے، اے شان نہیں تے ہور کیے، قربان جاما کون؟ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ اچھا اللہ اگر ابو بکر انہوں معاف کر دے وے، ناراضگی تو حد پیچھے کر لوے، اندے تے راضی ہو جائے، اللہ تیرا ابو بکر دے بارے پھر کی اعلان ہے؟ اللہ تیری رضا واسطے ابو بکر اندے تے راضی ہو گیا، انہوں معاف کر چھڑے ہے، تے اللہ جی تسی کی اعلان فرما رہے ہیں؟ اللہ نے فرمایا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ ابو بکر تو انہوں معاف کر دیں گا تے میں اللہ بھی تیرے گناہ معاف کر دیاں گا، ابو بکر میں اللہ بھی تیرے تے راضی ہو جاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کون؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہ دا ہار گم ہو گیا۔ اللہ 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 اللہ، بڑا وقت گزر گیا، نبی علیہ السلام نے صحابہ دیاں ڈیوٹیاں لگائیاں، جاؤ نہ ہار تلاش کر کے لے آؤ، ہار نہیں مل رہے ہے، نماز دا ٹائم ہو گیا، زور دی نماز، عصر دی نماز، اللہ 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 اللہ۔ لوگ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول آ کے شکایتاں کر رہے ہیں، ابو بکر یار تیری بیٹی عائشہ دی وجہ کر کے ساڑیاں نمازاں رہ رہی ہیں، تیری بیٹی دی وجہ کر کے سانو ایتھے جناب انتظار کرنا پہ رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ حدیث دے اندر آندہ صحیح بخاری دی حدیث ہے، اور امام بخاری رحمہ اللہ جناب اس حدیث نو کتاب المواقیت دے اندر لے کے آئے۔ جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کول لوگاں نے جدو آ کے گلاں کیتیاں نا تے ابو بکر جذباتی ہو گئے، جذبات دے اندر آ کے اپنی بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہ نو ڈانٹنا شروع کر دیتا، چھڑکنا شروع کر دیتا۔ اما عائشہ بیان کر دیا نے کہ اس حال دے اندر کہ نبی علیہ السلام دا سر پاک میری گود دے اندر ہے، اور آپ علیہ السلام آرام فرما رہے نے، تے میرے ابا جی نے آ کے نا مینو اس طرح چونکا ماریا، مینو اس طرح آ کے نا مکہ ماریا، عائشہ تیری وجہ کر کے سانو ایتھے انتظار کرنا پہ رہی ہے۔ اما عائشہ فرماندیاں نے مینو تکلیف تے ہوئی، پر میں برداشت کیتی کتے میرے محبوب دی نیند خراب نہ ہو جائے، کتے اللہ دے نبی علیہ السلام جاگ نہ جان۔ سبحان اللہ سبحان اللہ۔ اما عائشہ فرماندیاں نے ابو بکر دا غصہ، ہائے ابو بکر دے انداز دے جذبات ویکھو کیویں دے نے۔ عرش والے نے فوراً قرآن نازل فرما دیتا، اللہ رب العالمین نے فرمایا اگر تانوں پانی نہ ملے نا فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا، فرمایا اگر کسی جگہ تے نماز دا ٹائم ہو جائے، وضو واسطے پانی نہ ملے تے مٹی نالی تیمم کر لیا جے، میں رب نمازاں قبول کر لواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او لوگ جڑے پہلے
پہلے ابو بکر نو آ کے ملامت کر رہے سن وہ لوگ جڑے پہلے آ کے ابو بکر نو گلاں کر رہے سن ہن آ کے جناب ابو بکر دے سامنے معافیاں مانگ رہے نے آ کے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ مبارکاں دے رہے نے کہندے نے ابو بکر جی یہ تواڈے گھرانے دیاں برکتاں نے کہ اللہ نے ساڈے واسطے آسانیاں کر چھڑیاں نے یہ تواڈے گھرانے دیاں برکتاں نے کہ اللہ نے ساڈے واسطے نرمیاں کر چھڑیاں پانی نہ بھی ملے مٹی نال تیمم کر لو میں رب نمازاں قبول کراں گا سبحان اللہ کون جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو بکر نے جندے تے رب بھی راضی ہے تے رب دا رسول بھی راضی ہے تے سارا جگ بھی راضی ہے سبحان اللہ کون جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے روایت صحیح بخاری دے اندر فرماندے نے اتفا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے مینوں غزوہ ذات سلاسل تے روانہ کیتا ہے نا میں جان تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا گلاں کردیاں ایویں گلاں وچوں گل نکل آئی تے میں کہیا سونیو مینوں اے دسو بھلا تانوں سب نالوں زیادہ پیار کیندے نال ہے نبی علیہ السلام نے جدو اینی گل سنی تے آپ علیہ السلام بے ساختہ بولے فرمایا مینوں عائشہ نال بڑا پیار ہے سبحان اللہ اے محبت ہے نبی علیہ السلام دے صحابی عمر فرماندے نے میں مسکرا پیا سونیو من الرجال میں بیبیاں دا نہیں پوچھیا میں مرداں وچوں پوچھ رہا کدے نال پیار ہے نبی علیہ السلام فرمان لگے ابوہا مینوں عائشہ دے باپ ابو بکر نال بڑا پیار ہے سبحان اللہ فرمایا مینوں عائشہ نال پیار عائشہ دے بابا ابو بکر دے نال پیار ہے سبحان اللہ کون جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے ایک دن نا گلی دے اندر نبی علیہ السلام دے سامنے میں تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں تے چل دیاں میں جناب ابو بکر تو 2 قدم اگے نکل گیا ابو درداء بیان فرماندے نے میں ابو بکر تو اگے نکل گیا اللہ اکبر اللہ نبی علیہ السلام غصے دے اندر آئے آپ نے فرمایا لما تمشی امام من ہوا خیر منکا او ابو درداء تینوں کنے حق دیتا ہے کہ تو اپنے نالوں بہتر ابو بکر تو 4 قدم اگے چلے فرمایا او ابو درداء پیچھے آ جا میرے ابو بکر دی عزت زیادہ عظمت زیادہ ہے میرے ابو بکر نو اگے چلن دے ہونا سبحان اللہ اور صرف ایتھے ہی بس نہیں جڑی گل اسی کرنے آنا افضل البشر بعد الانبیاء ابو بکر اللہ کہ نبیاں تو بعد سب تو افضل ترین شخصیت جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دیے نام ایک گل کوئی عام گل نہیں بلکہ نبی علیہ السلام نے جناب ابو درداء نو ایک گل فرمائی آپ علیہ السلام نے فرمایا ابو درداء تینوں نہیں پتا میرا ابو بکر کون ہے فرمایا ان ابا بکر خیر من طلعت علیہ الشمس وغربت آقا فرمان لگے آج اس روئے زمین تے فرمایا کہ انبیاء تو بعد اس روئے زمین تو سب تو افضل ترین شخصیت جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دیے حضرات میرے نبی دا فرمانے آپ علیہ السلام فرما رہے نے ان ابا بکر خیر من طلعت علیہ الشمس وغربت آقا فرماندے نے زمین تے بسن والے انساناں دے وچوں سب تو افضل ترین ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات سب تو افضل ترین ذات جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی اے کون کہہ رہے نے انبیاء دے امام کہہ رہے نے اے کون کہہ رہے سرتاج الرسل کہہ رہے ہیں اے کون کہہ رہے ہیں خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں سبحان اللہ میں پیار دے نال تاں تے کہنا چاہنا نا کہ کون جناب ابو بکر صدیق نے نہیں جاندا زمانہ عظمت
अज़मत सिद्दीक दी। लोकी गल्लां करदे ने, बकवास करदे ने जनाब अबू बकर दे बारे। अल्लाह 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 अल्लाह, इन्हां नूं नहीं पता अबू बकर कौन है ते अबू बकर दी शान की है। नहीं पता अबू बकर कौन है ते अबू बकर दी अज़मत की है। नहीं जानदा ज़माना अज़मत सिद्दीक दी। नहीं जानदा ज़माना अज़मत सिद्दीक दी। पुछो रसूल पाक तो, पुछो रसूल पाक तो, कीमत सिद्दीक दी। नहीं जानदा ज़माना अज़मत सिद्दीक दी। कौन सिद्दीक है? सब कुछ निसार कीता, सब कुछ निसार कीता, छड्डी एक सुई भी नहीं। इस्लाम नूं जदों पई ज़रूरत सिद्दीक दी। इस्लाम नूं जदों पई ज़रूरत सिद्दीक दी। ओ नहीं जानदा ज़माना अज़मत सिद्दीक दी। ओ नहीं जानदा ज़माना अज़मत सिद्दीक दी। अल्लाह अल्लाह अल्लाह, मनना जे खुदा नूं, मनना जे खुदा नूं, मनना रसूल पाक नूं, मननी पवेगी तैनूं अज़मत सिद्दीक दी। ओ मननी पवेगी तैनूं इमामत सिद्दीक दी। अल्लाह अल्लाह अल्लाह, कौन जनाब अबू बकर सिद्दीक ने मालिक कायनात दा कुरान दे नाल फरमा रहे हैं। फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़ारि रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। सुभान अल्लाह सुभान अल्लाह। कौन जनाब अबू बकर सिद्दीक ने मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका ने फरमाया, फरमाया ला यंजुरुल्लाहु इला मन जर्रा सौबहु खुयला। फरमाया लोगो, जड़ा बंदा तकब्बुर दे नाल अपना तहमद, अपनी चदर, अपनी शलवार, अपना कपड़ा, फरमाया जड़ा टखनिया तो नीचे रखदा है, कयामत वाले दिन अल्लाह उनदे वाल नज़रे रहमत दे नाल नहीं वेखेगा। अल्लाहु अकबर। अल्लाह जदों नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इन्नी गल कीती है ना, ते अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु मजलिस दे अंदर मौजूद ने। अबू बकर कहन लगे, अल्लाह दे नबी जी मैनू दसो मेरा की हाल है। सोनियो मैं जदों भी चदर ऊपर करना थोड़ी देर तो बाद खुद ही चदर जनाब नीचे चली जाती है। आका जी मेरा कपड़ा जनाब टखनिया तो नीचे चला जाता, मेरे वास्ते की हुक्म है? अल्लाहु अकबर। अल्लाह ते महबूब अलैहिस्सलातु वस्सलाम की फरमान लगे, आका फरमान लगे, ओ मेरे अबू बकर तू इन्हां लोगां तो परी है, अल्लाह तैनू नहीं पूछेगा। मेरे अबू बकर तेरा रब इस मामले के अंदर हिसाब नहीं लेगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। कौन जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमाते, एक दिन अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फजर दी नमाज पढ़ाई। नमाज तो फारिग हो के अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम
वसल्लम ने एक ख्वाब सुनाया। आका फरमाते ने मेरे सहाबा अज रात में एक ख्वाब देखे है, ख्वाब दे अंदर किए मेरे सामने एक दुध का बर्तन पेश किया गया है। अल्लाह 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 फरमाया मैं इन्ना दुध पीता हत्ता कि मेरियां हड्डियां ते मेरे गोश्त दे अंदर दुध रच बस गया। इन्ना दुध पीता कि मैनू इंज लगदा है जिवें मेरे जिस्म दे विचों साफ मैनू दुध नजर आ रहा है। अल्लाहु अकबर अल्लाह। बर्तन दे अंदर हाले भी दुध बाकी सी, मैं अपने प्यारे अबू बकर सिद्दीक नू दे छड़िया। सुभान अल्लाह सुभान अल्लाह। आका फरमांदे ने बाकी सारा दुध मेरे सिद्दीक ने जनाब जी नोश कर लिया, बाकी सारा दुध मेरे अबू बकर सिद्दीक ने पी लिया। अल्लाहु अकबर अल्लाह। सहाबा दे विचों कुछ चंद बोले, कहने लगे अल्लाह दे नबी जी इहदे तो मुराद इलम ते नहीं है। आका इस ख्वाब की ताबीर इलम ते नहीं। नबी अलैहिस्सलाम मुस्कुरा पे आपने फरमाया बिल्कुल तुसी हक गल कर रहे हो। फरमाया इहदे तो मुराद इलम है, जिहड़ा इलम अल्लाह ने मैनू अता कीता है ना, फरमाया उस इलम दा कुछ हिस्सा अल्लाह ने मेरे सिद्दीक नू अता कर छड़िया। हजरात सही बुखारी दी हदीस है, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे यार अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ओ अजीम हस्ती ने, ओ अजीम शख्सियत ने जिन्हां नू फहम फरासत दा अजीम मलका और इल्म व हिलम दा अजीम मलका अल्लाह ने अबू बकर सिद्दीक नू नसीब फरमाया। और कौन अबू बकर सिद्दीक ने, जिन्ना दे ईमान दी गवाही और ताईद जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे रहे ने। हजरत अब्दुल्ला बिन उमर ही इस हदीस से रावी ने और ये रवायत भी सही बुखारी दे अंदर है। फरमांदे ने एक दिन अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सानू एक गल सुनाई कि आपने इस्लाम ने फरमाया एक बंदा बकरियां चरा रहा, बकरियां चरांदियां चरांदियां एक भेड़िया आ गया। इन्हें आके एक बकरी नू जनाब जी बकरी का शिकार किया, दबोचिया लैके जान लगे हैं। अल्लाह अल्लाह अल्लाह। ये बकरियां का चरवाहा जल्दी दे नाल इन्हें भेड़िए ते हमला किया, बकरी नू बचा लिया। अल्लाहु अकबर अल्लाह। ये भेड़िया इंसाना की तरह बोलिया ते बोल के कहन लगे जरा ओ वक्त भी याद रखी ना जदों जनाब जी इन्हों संभालन वाला कोई नहीं होएगा, इन्हां बकरियां ते राज साडा होएगा, इन्हों जनाब जी असीं अपनी मर्जी दे नाल शिकार करांगे। अल्लाहु अकबर अल्लाह। ये बंदे ने गल सुनी ते बड़ा हैरान परेशान हो गया। ये ते बंदियां दी तरह इंसानां दी तरह गल्लां कर रहे हैं। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने भी जदों इन्नी गल सुनाई सहाबा भी हैरान परेशान हो गए। अल्लाह दे नबी जी भला ये किस तरह हो सकता है? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हाँ इस गल ते मेरा भी ईमान है, अगर अल्लाह उन्होंने बुलाना चाहे तो उन्होंने वास्ते बोलना कोई मुहाल नहीं। फरमाया मैं भी इस गल ते ईमान रखना यकीन रखना, अबू बकर भी इहदे ते ईमान रखदा है, मेरा उमर भी इहदे ते यकीन करदा है। हजरत अब्दुल्ला बिन उमर बयान करते हैं जदों नाम अबू बकर ते उमर दा मेरे नबी ने लिया उदों मजलिस दे अंदर अबू बकर भी नहीं सन ते उमर भी नहीं सन, उन्हां दी गैर मौजूदगी दे अंदर भी मेरे नबी उन्हां दे ईमान दा दिफा कर रहे हैं। अबू बकर दे ईमान दा दिफा मेरे प्यारे महबूब ने फरमाया सुभान अल्लाह सुभान अल्लाह। हजरात कौन? अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने। अल्लाहु अकबर अल्लाह। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम एक दफा बनी अमर बिन औफ दे मोहल्ले दे अंदर एक सुलह कराने वास्ते गए। नमाज दा टाइम होया, अजान हो गई, सहाबा इंतजार के अंदर ने कि नबी अलैहिस्सलातु वस्सलाम आन ते असीं नमाज पढ़िए। इंतजार करदे नमाज का टाइम निकलता जा रहा है। हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु ना हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु दे कोल आए, इस तरह अबू बकर दे बाजू तो पकड़िया खिंच के नबी अलैहिस्सलाम दे मुसल्ले दे कर रहे ने। हजरत नबी अलैहिस्सलाम दा ते पता नहीं आप पहुंचन के ना पहुंचन, आओ तुसी नमाज पढ़ाओ, मैं जनाब जी अकामत कहना, मैं तकबीर कहना। जनाब हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु नबी अलैहिस्सलाम दे मुसल्ले ते खड़े हो गए। सुभान अल्लाह सुभान अल्लाह। और जदों जमात शुरू हो गई है थोड़ी देर तो बाद जमात के दौरान ही नबी अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद के अंदर आ गए। सहाबा इकराम ने जदों नबी अलैहिस्सलाम दी आमद का एहसास किया, महसूस किया कि नबी अलैहिस्सलाम आ गए ने। अल्लाहु अकबर अल्लाह। नमाज पढ़ते दौरान ही सहाबा ने इस तरह तालियां बजानियां शुरू कर दीतियां। अबू बकर नूं पता चल जाए कि अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद के अंदर आ गए ने। और हदीस के अंदर आंदा है कि नबी अलैहिस्सलातु
والسلام صفاں چیر دیاں اگے پہلی صف دے اندر ابو بکر دے پیچھے آ کے کھڑے ہو گئے اور جدو ابو بکر دے بالکل پیچھے آ کے نبی علیہ السلام کھڑے ہو گئے نے نام صحابہ اکرام دی جناب جی انہاں تالیاں وال ابو بکر دی توجہ کوئی نہیں خیال کوئی نہیں بڑے خشوع و خضوع دے نال نماز ادا کر رہے نے اللہ اکبر اللہ جدو پیچھے زیادہ شور ہویا تے حضرت ابو بکر نے توجہ کی دیئے نام نماز دے دوران پتہ چل گیا کہ نبی علیہ السلام دی مسجد دے اندر آ گئے نے حضرت ابو بکر جلدی دے نال اس طرح پیچھے ہٹن دی کوشش کی تھی محبوب علیہ السلام فرمان لگے علی رسلک یا ابا بکر او میرے ابو بکر اپنی جگہ تے رہ نماز پوری کرو نا اللہ اکبر اللہ ابو بکر جلدی دے نال پیچھے آ گئے نبی علیہ السلام مصلی امامت تے چلے گئے نماز پوری ہو گئی نماز تو فارغ ہون تو بعد نبی علیہ السلام نے ابو بکر مخاطب کر کے فرمایا او میرے ابو بکر میں نے گل دا جواب دے میں تینوں کیا ہے تو نماز پڑھا میں تیرے پیچھے نماز پڑھنا ابو بکر پھر کیوں نہیں نماز پڑھائی اللہ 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 کون فرمائشاں کر رہا ہے کون کہہ رہا ہے ابو بکر تو نماز پڑھاندا تے میں تیرے پیچھے نماز پڑھدا امام الانبیاء کہہ رہے نے ہائے نبیوں دے امام کہہ رہے نے ابو بکر تو نماز پڑھاندا تے میں تیرے پیچھے پڑھدا اللہ اکبر اللہ ہوئے اگر سامنے صدیق جیسا دیوانہ ہوئے پھر اندہ کمیں دل کرتا ہے کہ وہ نماز پڑھائے تھی اللہ دے نبی پیچھے کھڑے ہونے ابو بکر کہنے لگے سونیوں گل تہاڈی بھی اپنی جگہ بجائے پر میری غیرت نے گوارا نہیں کیتا ابو بکر اگے کھڑا ہوئے تے نبیاں دا امام پیچھے کھڑا ہوئے سونیوں اس واسطے میں صدیق پیچھے آ گیا کہ سونیوں تسی نماز پڑھاؤ سبحان اللہ اے محبتانے اے پیار سی میرے نبی دا صدیق دے نال سبحان اللہ ایک دفعہ اللہ دے نبی علیہ السلام نے مسجد نبی وال آن والے سارے راستے بند کرا چھڑے مسجد وال جنہ گھراں دے دروازے کھلے سننا نبی علیہ السلام نے سارے دروازے بند کرا دیتے سوائے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دروازے تو اللہ اکبر اللہ فرمایا جویں نبی دے گھر دا دروازہ مسجد وال کھلے آئے ایویں صدیق دے گھر دا دروازہ بھی ہمیشہ مسجد والی کھلیا رہے گا ابو بکر دا دروازہ بند نہیں ہوئے گا اللہ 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 کیوں نہیں بند ہوئے گا آقا فرمان لگے میرے صدیق دے میرے تے احسانی اننے نے فرمایا کہ جننے بھی دنیا تے میرے تے احسان کیتا میں ہر ایک دے احسان دا بدلہ چکا دیتا ہے سوائے ابو بکر صدیق دے فرمایا ابو بکر نے اننے کو میرے تے احسان کیتے نے کہ میرے اندر ہمت ہی نہیں کہ میں ابو بکر دے احسانہ دا بدلہ چکا دیواں فرمایا ابو بکر جاننے تے ابو بکر دا رب جاننے ابو بکر نے دے احسانہ دا اجر عظیم اندہ رب دے گا سبحان اللہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا فرمان دے لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا اللہ اکبر اللہ آقا فرمان دے میرا ایک ہی خلیل ہے فرمایا میرا ایک ہی خلیل ہے اور وہ خلیل کیڑا ہے فرمایا وہ رب دی ذات ہے اللہ میرا خلیل ہے فرمایا کہ اللہ تو بعد اگر میں کسی نو خلیل بنانا ہوندا نا لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا فرمایا اللہ تو بعد اگر میں نو خلیل بنان دی اجازت ہوندی تو میں اپنا خلیل ابو بکر نو بنانا ابو بکر میں اپنا خلیل بنانا سبحان اللہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قدم قدم تے میرے محبوب نے جنتیاں بشارتاں سنائیاں اور صحیح بخاری دی حدیث ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے جدو حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت ہوئی نا حضرت عمر شہید ہو گئے انہاں دا جسد خاکی چار پائی تے پیا ہے تے میرے پیچھے ایک بندہ آ کے اس طرح میرے جناب جی کندھے تے ہاتھ رکھے ہے تے اب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے جسد اطہر نو دیکھ کے روئی جا رہے ہیں روندیاں سسکیاں دے وچوں آوازاں نکل رہیاں نے تے کہہ رہے نے کہندے نے میں اکثر اللہ دے نبی علیہ السلام دے کولوں سنیا سی ابو بکر عمر آئے
ابو بکر عمر نبی علیہ السلام اپنے بارے فرما رہے، فرمایا میں ابو بکر عمر فلاں جگہ گئے، میں ابو بکر عمر فلاں جگہ تو آئے، میں ابو بکر عمر نے فلاں کام کیتا، میں ابو بکر عمر اٹھے، میں ابو بکر عمر کھڑے ہوئے، میں ابو بکر عمر نے فلاں کام کیتا۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے بندہ بے دیوانہ وار اس طرح دیاں گلاں کیتی جا رہا کہ جناب آج تسی بھی اپنے ساتھیاں دے نال مل گئے ہو۔ اللہ دے نبی علیہ السلام جدو بھی اپنی گل کرنی اپنے نال ابو بکر عمر نو ضرور بیان فرمانا، جدو بھی اپنی جناب جی ہستی دی گل کرنی نبی علیہ السلام نے ابو بکر عمر دا ضرور تذکرہ کرنا۔ اللہ اکبر اللہ۔ عبداللہ بن عباس فرماندے نے میں ویکھاں دے صحیح کون ہے جڑا اے کہہ رہا ہے کہ اللہ دے نبی علیہ السلام اکثر یہ گل کردے سن کہ میں ابو بکر عمر آئے، میں ابو بکر عمر گئے، میں تے ابو بکر عمر نے فلاں کام کیتا۔ فرماندے نے میں جدو پیچھے مڑ کے ویکھے آنا تے نبی دے داماد جناب علی رو رہے نے تے صفتاں ابو بکر تے عمر دیاں کر رہے نے۔ سبحان اللہ۔ ایویں لوگ بکواس کردے گلاں کردے نے معاذ اللہ کہ انہاں دیاں دشمنیاں سن۔ کون کہندا انہاں دیاں دشمنیاں سن؟ محبتاں سن اللہ دی قسم انتہا دیاں، اور ایسی محبت اللہ اکبر اللہ۔ ایک دن جناب حضرت ابو بکر نے عصر دی نماز پڑھی مسجد دے اندر، نبی علیہ السلام دی وفات تو بعد نماز پڑھ کے جدو مسجد جو باہر نکلے نا تے گلی دے وچ نبی علیہ السلام دے نواسے بچیاں دے نال کھیل رہے نے۔ حضرت ابو بکر اگے بڑھے، ویکھیا جناب حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بچیاں دے نال کھیل رہے نے تے کھیل دے جناب حسن نو حضرت ابو بکر نے اس طرح مٹی دے وچ جناب جی لوت پوت جناب حسن نو اٹھایا، سینے دے نال لا لیا، چہرہ چوم رہے نے، بوسے دے رہے نے، اور چوم دے جناب حسن نو اپنے کندھیاں تے سوار کر لیا تے چل دے جا رہے نے، نالے حضرت حسن دیاں تعریفاں کر رہے نے۔ ابو بکر کہنے لگے حضرت علی نو مخاطب کر کے کہنے لگے، فرمان لگے بیٹے تے تواڈے نے پر انہاں دی مشابہت نبی علیہ السلام دے نال ہے۔ فرمایا تواڈے ورگے نہیں لگدے، اے اپنے نانا پاک جیسے لگدے نے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسے لگدے نے۔ قربان جائیے انہاں دی محبت، انہاں دا پیار، اور آپس دے اندر انہاں دی جناب جی الفت اللہ دی قسم کیسی مثالی ہے کہ جڑی اپنی مثال آپ ہے، اور دنیا دے اندر ایسی محبت نہیں، ایسا پیار نہیں جڑا اللہ دی قسم ابو بکر عمر عثمان علی دا آپس دے اندر سی۔ اور یہی جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایسے جمادی الثانی دے جناب مہینے دی 22 تاریخ نو منگل والے دن 63 سال دی عمر نبی علیہ السلام دے اے ساتھی دنیا چھوڑ کے جا رہے نے۔ اور ویکھو اللہ رب العالمین دی قدرت، اللہ رب العالمین دے انداز، نبی علیہ السلام بھی دنیا تو جا رہے نے، آپ علیہ السلام بھی وفات تو 15-20 دن پہلے بیمار ہوئے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بھی جناب وفات تو 15 دن پہلے بخار ہو گیا۔ نبی علیہ السلام فوت ہو رہے نے پیر والے دن، اور ابو بکر فوت ہو رہے نے منگل والے دن۔ آئے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دی نبی علیہ السلام دی دنیا دے اندر بھی مثالی محبت سی، اللہ نے انتہا اور اخیر بھی زندگی دی مثالی کر چھڑی۔ نبی علیہ السلام دنیا تو جا رہے نے، آپ دی عمر 63 سال ہے۔ ابو بکر دنیا تو جا رہے نے، ابو بکر دی عمر بھی 63 سال ہے۔ حضرات نبی علیہ السلام دا جناب جی آپ علیہ السلام دا جسد اطہر اور آپ علیہ السلام دا جسد خاکی جناب روضہ رسول دے اندر دفنایا گیا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ دا جنازہ بھی مسجد نبوی دے اندر پڑھا کے نبی علیہ السلام دے پہلو دے اندر دفن کر چھڑیا گیا۔ حضرات اے سن 13 ہجری اور منگل دا دن 22 جمادی الثانی جدو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ نو پیارے ہوئے۔ حضرات جنی دیر بھی زندگی گزاری دیوانہ وار نبی علیہ السلام تو اپنی محبت اور عقیدت دے حق ادا کرتے نظر آئے۔ زندگی دا کوئی ایسا لمحہ، کوئی ایک ایسا موڑ نہیں ہوئے گا جتھے نبی علیہ السلام نے صدیق نو آواز دیتی ہوئے تے صدیق حاضر نہ ہوئے ہون۔ اللہ دی قسمیں جناب صدیق اکبر ہی وہ واحد شخصیت ہے جنہ دے بارے نبی علیہ السلام نے فرمایا سی ہر ایک دے احسان دا بدلہ دے چھڑے ہے، پر ابو بکر دے احسان اینے نے میرے اندر ہمت ہی نہیں کہ میں ابو بکر دے احسانات دا بدلہ چکا سکاں۔ فرمایا ابو بکر دے احسانات دا بدلہ ابو بکر دا رب
رب ہی انہوں دے گا. دعا کرو اللہ سانو ہی انہاں دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے. اللہ سانو نبی علیہ السلام دے صحابہ دی محبت اور انہاں دا احترام نصیب فرمائے. اللہ جیسا انہاں دا ایمان سی ویسا سانو بھی ایمان نصیب فرمائے. اور جڑے نبی دے صحابہ دے دشمن نے اللہ انہاں نو نشان عبرت بنائے. وما علیہ الا البلاغ المبین.